ہر قسم دی حمد و ثنا اللہ شہنشاہ ذوالجلال والاکرام دی اعلی بلند و بالا وحدہ لا شریک لہ ذات واسطے خاص ہے۔ درود السلام امام الانبیاء امام الہدی امام الحرمین امام القبلتین رسول الثقلین شفیع المذنبین رحمت للعالمین۔ میرے تواڈے کل کائنات دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارک علی اللہ کریم اپنی رحمتاں دا نزول فرمائے نبی مکرم دے اہل بیت تے، آپ دی ازواج تے، آپ دے صحابہ صحابیات تابعین تبع تابعین ائمہ محدثین اولیاء الرحمن علماء دین تے جنہ دیا محنتاں کوششاں کاوشاں نال الحمدللہ دین اسلام دنیا دے ہر حصے تے پہنچ رہا ہے۔ محترم حضرات، معزز مکرم سامعین کرام، میرے بھائیوں، میرے بزرگوں، نہایت ہی ادب دے لائق میری اسلامی ماں اور میری بہنوں، گزشتہ خطبہ جمعہ دی اندر ایک جمعہ قبل میں فضول خرچی اسراف و تبذیر دے حوالے نال عرض کر رہا سا، اور آج دی گفتگو دے اندر قرض حسنہ دے معاملات تہاڈی خدمت دے اندر پیش کرنا چاہنا وا۔ اللہ پاک مینوں تہانوں قرآن و سنت نو سمجھنے اور عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے۔ میرے بھائیوں، قرض ایک ایسا عمل ہے کہ جڑا نبی مکرم علیہ السلام نے ناپسند فرمایا ہے۔ بامر مجبوری آپ نے خود بھی قرض لیا اور قرض دیتا۔ بامر مجبوری قرض لینا اور پھر او دی ادائیگی کرنا، بر وقت ادا کرنا، یہ اللہ دا حکم ہے۔ جیڑا بندہ قرض لے اور لیندے ہی ارادہ کر لے کہ دیندے رہاں گے، ویکھی جائے گی، او دے لی پھر اللہ اسباب بھی انجی پیدا کر دے۔ امام الانبیاء پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ قرض لے اور ادائیگی دا پورا جذبہ رکھے، بر وقت ادا کرن دی نیت کر لے، اللہ پاک او دے قرض دی ادائیگی دے اسباب پیدا فرما دے دے۔ گویا کہ بامر مجبوری لیا ہویا قرض وقت تے واپس کرنا نبی مکرم دی سنت اللہ دا حکم ہے۔ جان بوجھ کے ٹال مٹول کرنا، آئیں بائیں شائیں کرنا، یہ حرام ہے اور ظلم دے زمرے دے اندر آندا ہے۔ نبی مکرم علیہ السلام نے قرض دے حوالے نال جو ہدایات اور رہنمائی فرمائی ہے، آپ نے بڑے ہی احسن انداز نال
اس عمل دے کرن دا حکم دیتا ہے۔ آپ نے فرمایا اگر شہید دنیا تو رخصت ہو رہے اور عہدے ذمے قرض ہے، فرمایا قرض دے علاوہ اللہ پاک سارے گناہ معاف کر دیندہ ہے الا الدین، مگر قرض عہدے ذمے ہے عہدی معافی نہیں ہے۔ اتنی بڑی بات کر کے 100 ہاتھ رسا سرے تے گنڈ والی مثال ہے۔ اگر صرف ایک اس حدیث نو انسان ذہن نشین کر لے اور انو یاد رکھے کہ بھئی دنیا تو جان تو بعد بھی یہ معافی نہیں ہے اور شہید نو بھی معافی نہیں ہے، تو پھر انسان یہ اہتمام کرے گا، ہر پل اللہ کو دعا بھی کرے گا اور یہ اتارنے دی کوشش بھی کرے گا۔ رب کائنات نے قرآن مجید اس مقام تے جڑی آیات میں تہاڈی خدمت دے اندر پیش کر چکے ہاں، اس تو پہلے صدقات و خیرات دا بڑا وسیع چیپٹر بیان فرمایا ہے، اور پھر اس تو بعد کاروبار لین دین دا بہت وسیع چیپٹر بیان فرمایا ہے، اور درمیان دے اندر اللہ نے قرض اور سود دا تذکرہ کیتا ہے۔ مقروض کدی کدی سود دی طرف بھی چلا جاندہ ہے، اور صاحب مال صدقات و خیرات دی بجائے کدی سود تے مال پیسہ دین دی طرف چلا جاندہ ہے۔ تو رب کائنات نے نبی مکرم علیہ السلام دے ذریعے مینوں تے تانوں یہ ہدایت دیتی ہے۔ اللہ فرماتے نے یمحق اللہ الربا ویربی الصدقات، اللہ پاک سود نو کٹا دیندا ہے اور صدقات نو ودا دیندا ہے۔ واللہ لا يحب كل کفار اثیم، اللہ نہ شکرے لوگانو گنہگارانو پسند ہی نہیں کردا۔ اپنا مال اللہ دی راہ دے اندر خرچ کرنا اے مال دا شکرانہ ہے، اور جیڑا بندہ خرچ دی بجائے کسے دی لاچاری، بیماری، مجبوری، پریشانی دی بنا تے صدقے دی بجائے سود تے مال دیندہ ہے، اے بندہ نہ شکر ہے۔ سود ایک الگ چیپٹر ہے، اے دیتے بھی انشاءاللہ گفتگو کریں گے، لیکن سود قرض دے متعلقہ جڑی بات ہے اے میں پیش خدمت کر رہا ہوں کہ قرض دینا نبی مکرم دی سنت ہے، اور مقروض نو مہلت دینا اللہ دا حکم ہے اور آپ دی سنت ہے۔ لیکن چیئے جائے کہ کسے دے نال سہارا بنیا جائے اور الٹا بندہ او دے مجبوریاں پریشانیاں دی بنا تے انہوں قرض بھی نہیں بلکہ سود دیندہ ہے، فرمایا ایسے سودی آدمی دا اللہ مال کٹا دیندہ ہے، کم کر دیندہ ہے۔ سود نو کدی وعدہ نہیں، حالانکہ سود دا لفظ دی معنی ہی ہے وعدہ، بڑھا کے لینا، یعنی کسے نو 100 روپیہ دیتا اور 110 واپس لینا، جو بڑھا کے لیا ہے اے سود ہے، لیکن بظاہر بڑے ہیں، لیکن اللہ رب العالمین کہہ رہے ہیں کہ اسی ایسے معاملے نو کٹا دینے ہیں، کم کر دینے ہیں، ایسے آدمی دے پیسے چھے اللہ برکت کٹ کر دیندہ ہے، او دے معاملات انج دے اللہ کر دیندہ ہے کہ انہوں ودان دی بجائے او دے مال نو ادھروں 10 ود لے رہے ہیں، 100 کسی اور جگہ تو نکل جاندہ ہے۔ خالق کائنات نے ارشاد فرمایا
اس آیت دے بعد اللہ فرماتے ہیں ان الذین آمنوا وعملوا الصالحات وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ لَهُمْ أَجْرُهُمْ عِندَ رَبِّهِمْ وَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ۔ فرمایا بے شک وہ لوگ جڑے ایمان والے اور نیک اعمال کر کے زندگی گزار دینے، نماز قائم کر دینے اور زکوٰۃ ادا کر دینے، فرمایا او نواز تے انہاں دے رب دے کول اللہ نے اجر رکھیا ہے، اور ولا خوف علیہم ولا هم یحزنون، نہ ہی انہاں نو کوئی خوف ہوگا نہ ہی انہاں نو کوئی غم ہوئے گا، یعنی اگاں دا کوئی قیامت دے دن دا خوف نہیں ہوئے گا، اور دنیا تے جو کیتا ہے او دا کوئی غم نہیں ہوئے گا۔ فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا ان کنتم مؤمنین، فرمایا ایمان والیو اللہ کو ڈر جاؤ اور سود دے باقی ماندہ سارے معاملے چھڑ دیو، مسئلہ سمجھ آ جائے تو فرمایا سود نو چھڑ دیو، کدی بھی اے نہ لینا سود دا معاملہ ترک کر دیو، اگر تسی اپنے رب تے ایمان رکھ دیو فَإِن لَّمْ تَفْعَلُوا فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ وَإِن تُبْتُمْ فَلَكُمْ رُءُوسُ أَمْوَالِكُمْ وَلَا تَظْلِمُونَ وَلَا تُظْلَمُونَ۔ فرمایا اگر تسی سود نہ چھڑیا اللہ اور دے رسول نال پھر جنگ کرن لی تیار ہو جاؤ، فرمایا ہاں اگر تسی توبہ کر لو اور صرف اصل مال ہی لے لو اور ظلم نہ کرو تے کوئی حرج نہیں ہے۔ اور اس تو بعد رب کائنات نے قرآن مجید دے اندر قرض دے معاملے نو بڑے خوبصورت پیرائے دے اندر بیان فرمایا ہے۔ اللہ فرماتے ہیں وَإِن كَانَ ذُو عُسْرَةٍ فَنَظِرَةٌ إِلَى مَيْسَرَةٍ وَأَن تَصَدَّقُوا خَيْرٌ لَّكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ۔ فرمایا قرض لین والا مجبوری دے عالم دے اندر بیچارہ پریشانی اور بیماری دے اندر یا کسی وجہ تو قرض لے لیندے اور پھر واپسی ادھلی مشکل ہو جاندی ہے، پہلے ہی مجبور ہے، حالات خراب نے اور مزید خراب ہو گئے، کدی کدی نہ انسان دی زندگی دے اندر آزمائش ود جاندی ہے، اس لیے اللہ پاک کو دعاواں کرتے رہنا چاہیے کہ اللہ سانو آزمائشہ تو محفوظ فرما۔ اللہ دے نبی نے جو دعاواں سکھائیاں نے نا، ان دعاواں جو کہ دعا بھی ہے اللہم انی اعوذ بک من الہم والحزن والعجز والکسل والجبن والبخل وزلع الدین وغلبت الرجال۔ ان دعاواں چو ایک دعائے بھی کہ یا اللہ سانو قرضیاں تو محفوظ فرما لئی، لمبی دعا ہے، یا اللہ میں تیری پناہ وچ آنا وا، اللہ میں غم تو پریشانیاں تو تیری پناہ مانگنا وا، والعاجز والکسل والبخل، اللہ سستیاں تو اللہ پریشانیاں تو میں تیری پناہ مانگنا وا، اللہ میں تیرے کولوں قرض دی، اللہ قرض دے بوجھ تو تیری پناہ مانگنا وا، اللہ میں تیری پناہ وچانا کہ میں لوگاں دے تھلے آ جاواں۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ایک دوسرے مقام تے انج بھی دعا سکھائی اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من عذاب جہنم واعوذ بک من فتنة المسیح الدجال واعوذ بک من فتنة المحیا والممات، اور اللہم انی اعوذ
अऊज़ु बिका मिनल मासमी वल मगरम। बड़ी तफसीली और बड़ी जामे दुआ है। ये आखिरी लफ्ज़ ने कि या अल्लाह हर किस्म दे गुनाह तो ते हर किस्म दे कर्ज तो मैं तेरी पनाह मंगना वा। कर्ज कोई अच्छी चीज नहीं है, लेकिन जो बंदा आजमाइश ते परेशानी च आ जाए तो रब दा दामन नहीं छड्डना चाहिए और रब दे कोलों दुआवां करनियां चाहिए ने जेड़ियां दुआवां अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सिखाईयां ने। और मैं एक रिवायत के अंदर पढ़िया कि नबी मुकर्रम अलैहिस्सलाम ना एक दिन इस तरह अपने घर मुबारक दे विचों इस तरह झाती मारी, मस्जिद के अंदर नमाज का टाइम नहीं, लेकिन एक कोने के अंदर एक सहाबी बैठा है ते बड़ा ही नडहाल ते परेशान है। नबी मुकर्रम फरमाते ने नमाज का वक्त नहीं है, आउट ऑफ टाइम किवें इत्थे बैठे हो? कहंदे ने अल्लाह दे रसूल जी मैं किसी का कर्ज देना है और ओदा टाइम आ गया है, वो बंदा मेरे घर दे चक्कर लगा रहा है, मैं बड़ा परेशान हाँ कि उन्होंने मैं की जवाब दवांगा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक दूसरे मुकाम ते इरशाद फरमाया मकरूज आदमी कदी टाल मटोल करदा है, कदी झूठ बोलदा है, मकरूज आदमी कदी कुछ हीले बहाने करदा है, कदी कुछ हीले बहाने करदा है। इसलिए अल्लाह पाक कोलों कर्ज तो बरा मंगी है कि कर्ज तो बाद बहुत सारे गुनाहां दे अंदर इंसान मुब्तला होने दा अंदेशा हो जाता है। इस कर्ज दी वजह तो कदी इज्जतां भी लुट जांदियां ने, इस कर्ज दी वजह तो कदी महल्ले च जिल्लतां भी हो जांदियां ने, रिश्तेदारां दे अंदर इस बंदे दी ऐसी बदनामी हुंदी है कि लोग इहदे नाल सलाम लेना भी छड्ड देंदे ने, अपने बेगाने सारे दे तो मुंह मोड़ लेंदे ने। कर्ज ऐसा ऐसा अमल है जिदे तो बचन दा हुक्म है, लेकिन आ जाए ते रब दे दर दे अंदर झुक जाना, दुआवां करनियां ने। नबी मुकर्रम फरमाते ने कि किवें बैठे? कहंदे अल्लाह दे नबी जी किसे दा कर्ज देना है? आप फरमाउंदे ने तू रब दे दर दे अंदर आया जा फिर गिफ्ट ले ले, दुआ ले ले, रब कोलों ये कलिमात पढ़ के दुआ कर, अल्लाह पाक तेरे कर्ज दी अदायगी दे सवाब पैदा फरमा देंगे। अल्लाहुम्मा अक्फिनी बिहलालिका अन हरामिका व अगनिनी बिफज़लिका अम्मन सिवाक। नबी पाक फरमाते ने जेड़ा बंदा इन कलिमात ना रब कोलों दुआ करदा है पहाड़ दे बराबर भी एदा कर्ज होवे, अल्लाह कर्ज दी अदायगी दे असबाब पैदा फरमा देंदा है। ऐसे अभी परेशान थे पहले ही है जो अल्लाह दे नबी को मस्जिद का गिफ्ट मिले है पढ़ना शुरू कर दिता है, खुद ही बयान कर देने अल्लाह पाक ने मेरे कर्ज दी अदायगी दे ऐसे असबाब पैदा फरमाते मैनू पता ही नहीं चलिया किधरों किधरों अल्लाह दी रहमतां होइयां ते अल्लाह ने मेरे सारे कर्ज उतार दिते ने। अल्लाह अल्लाह ते मैं अर्ज कर रहे अल्लाह फरमा देने व इनकाना जू उसरतिल फनज़रतुन इला मैसरतिल व अन तसद्दकू खैरुल लकुम इन कुंतुम तालमून। फरमाया रब्बुल आलमीन ने अगर कोई मकरूज तंग दस्त हो जाए फरमाया ओदी आसानी आन तक ओनू मोहलत दे दियो। फरमाया अगर तुसी मुआफ ही कर दियो सदका ही कर दियो ते तो अल्लाह वल्ला इन कुंतुम तालमून। फरमाया अगर तुसी मुआफ कर दियो ते जान लो अल्लाह रब्बुल आलमीन मुआफ करने वाले नु मुआफ कर देंदा है। अल्लाह अल्लाह। हजरत अबू क़तादा रज़ी अल्लाह तआला अन्हु बड़े इख्तिसार नाल में हदीस अर्ज करा और मेरे बरादर कुरान और हदीस दी हिदायत नू लेन नाल इंसान दे मामलात सीधे हो जाते ने और असी इरादे और तहैये कर लिए कि कर्ज नहीं लेना, अगर चढ़ जाए तो फिर अदायगी दे अल्लाह को असबाब भी मंगने ने और जल्द अज जल्द नू उतारना है क्योंकि शहीद नू भी मुआफ नहीं है। टाल मटोल करके जुल्म नहीं करना, ज्यादती नहीं करनी। नबी मुकर्रम दे सहाबी हजरत अबू क़तादा रज़ी अल्लाह तआला अन्हु खुद बयान कर देने कि मैं एक साहिब को कर्ज लेना है
جدوں بھی میں دے گھر دے اندر جانا تے مینوں اگوں کوئی عجیب و غریب آوازاں ملدیاں نے، کدی کہہ جاندا ہے گھر ہی نہیں ہے، کدی کچھ کیا جاندا ہے، کدی کچھ کیا جاندا ہے۔ حضرت ابو قتادہ رضی اللہ تعالی عنہ کہندے نے میں ایک دن گیا ہاں تے اس گھر وچوں ایک چھوٹا جہا بچہ نکلیا، اور بچے کھول کے سچے کہندے میں انہوں پوچھیا کہ فلاں کتھے ہے، کہندے او گھر دے اندر بیٹھا کھانا کھا رہا ہے۔ حضرت ابو قتادہ رضی اللہ تعالی عنہ کہندے نے میں او دا نام لے کے آواز دیتی، اور انہوں میں کیا تو گھر چ بیٹھا کھانا کھانا پیا ہے، باہر نکل کے میری گل سن۔ حدیث دے اندر الفاظ نے کہ انہوں سخت الفاظ دے نال بلایا اور جلدی نالوں باہر آ گیا، اور آ کر کے کہندا ہے ابو قتادہ میرے کول تینوں دین واسطے ہے ہی کچھ نہیں، میں تیرا سامنا نہیں کر سکدا۔ حضرت ابو قتادہ کہندے نے کہ تو اے جیڑا حلف دے رہا ہے کہ قسم اٹھا کے کہندا ہے کہ میرے کول ہے کچھ نہیں۔ حضرت ابو قتادہ کہندے نے تو اپنے حلف تے پکا ہے، واقعی تیرے کول کوئی نہیں؟ کہندا ہاں میرے کول واقعی کوئی نہیں۔ حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کو سنیا ہے کہ جیڑا بندہ قرض ادا نہ کر سکتا ہوئے اور وہ سچا ہوئے، فرمایا جیڑا بندہ انہوں قرض معاف کر دے گا اللہ انہوں معاف کر دے گا۔ حضرت ابو قتادہ کہندے نے موتی اس حالت تے دے حلف تے انہوں میں اللہ دے نبی دی خوشخبری سنا کے تے سارا قرض معاف کر دیتا ہو دیتے صدقہ کر دیتا۔ اللہ اللہ تے رب کائنات دوسری آیت دے اندر کی ارشاد فرماندے نے وَاتَّقُوا يَوْمًا لَا تُرْجَعُونَ فِيهِ إِلَى اللَّهِ ثُمَّ تُوَفَّى كُلُّ نَفْسٍ مَا كَسَبَتْ وَهُمْ لَا يُظْلَمُونَ۔ فرمایا اللہ پاک نے کہ ڈر جاؤ اس دن تو جس دن سارے نے پلٹ کے رب دے کول جانا ہے۔ فرمایا ہر جان نو تے پورا پورا او دی کمائی دا بدلہ دیتا جائے گا اور او دے نال کچھ ظلم نہیں کیتا جائے گا۔ اس آیت دے تحت مفسرین نے لکھے اللہ پاک نے کلو نفس دا لفظ بول کے کیا وے کہ جڑا قرض دے رہا وے او بھی ظلم نہ کرے اور جڑا قرض دے لے رہا او بھی ظلم نہ کرے۔ یعنی قرض دین والے دا ظلم اے وے کہ او دے اندر سود ودا دے اے بھی جائز نہیں ہے، اور قرض دے دیتا ہے پھر او دیتے ظلم کسے زبان نال ہاتھ نال کرے، فرمایا اے بھی ظلم ہے۔ اور قرض لین والے دا ظلم اے وے کہ دیکھو موجود نے اسباب اگے اگے معاملے کیتی جا رہے ہیں لیکن اصل بھائی نو واپس نہیں کر رہا پیا۔ نبی پاک نے بھی اے دی آپ نے بھی وضاحت فرمائی، اللہ پاک نے بھی دو اور دو ٹوک فرمایا قرض دین والا بھی ظلم نہ کرے اور قرض لین والا بھی ظلم نہ کرے۔ یعنی دین والا کسے لحاظ نہ ظلم نہ کرے، دین والا جان بوجھ کے انہوں ٹرخائے اور ٹال مٹول کر کے دین دی کوشش ہی نہ کرے، اے دی طرف ظلم ہے۔ فرمایا ہر کوئی اپنے کیتے دا بدلہ قیامت والے دن پورا پورا پائے گا، اپنے نیتاں ارادے اور معاملے دے مطابق اللہ دے ہاں انہوں نے سزا دیتی جائے گی۔ بہترین عمل ہے اے دے تو بچیا جائے، اور اگر کوئی کسے موقع تے مجبوریاں بن گئیاں اور ضروری ہو گیا لینا تے پھر میرے برادر او دی پہلی فرصت دے اندر ہی دین دی کوشش کیتی جائے اور انہوں عادت نہ بنائی جائے۔ بعض لوگ انہوں عادت بنا کے تے وطیرہ بنا لیندے نے، کاروبار ہی بنا لیندے نے، اے دے تو بچنا چاہیے۔ اور آخر دے اندر میں عرض کراں کہ جیڑا بندہ کسی نو قرض دے اور قرض دے بدلے کوئی منفعت نہ لے، صحابہ اکرام دے نزدیک اگر کوئی کسی نو قرض دے دیندا اور اس مقروض کو کدی کوئی فائدہ نہیں لیندے سن کہ اے فائدہ لینا بھی سود ہے، کہ او بیچارہ کسی نہ کسی لحاظ نال آ کے دی خدمت جے لگا رہے یا اینو کوئی گفٹ اور تحفے پیش کرے یا کوئی نام و اکرام دے ول لے کے آئے، صحابہ اینو بھی سود سمجھا کر دے سن کہ قرض دیتا ہے اللہ دی رضا دی خاطر اور اپنی اصل رقم واپس لے لے۔ نبی مکرم نے فرمایا جیڑا بندہ کسی نو قرض دیندا ہے
اور جدوں نو واپس دے دیتا جائے فرمایا قرض دی واپسی ایدہ کفارہ ہے اور پورا پورا دے دینا ہی ایدی ادائیگی کفارہ ہے، اور نال قرض واپس کرنے والا ہے کہہ دے جزاک اللہ خیرہ تے ایدہ حق ادا ہو جاندہ ہے۔ لیکن اس کے باوجود نبی مکرم علیہ السلام نے فرمایا قرض دین والے بندے نو جدو قرض دی اثر رقم واپس مل جاندی اللہ او دا نصف صدقہ کرن دا ثواب عطا فرما دیتا ہے۔ اور اگر انسان دی نیت آخرت ہوئے گی تو میرے بھائی دونوں طرف بھلا، دونوں طرف خیر ہے۔ اور اگر دنیا تے رہ کے اے پیسے دے کے تے واپس پیسے زیادہ لین دیا، اس طرح ہیلے بہانے جرمانے اور اضافی رقمہ جیویں کمپنیوں نے بھی شروع کیتا ہے کہ جناب تسی 20,000 تک جائز کیش لے لو اور واپس تسی ہر ہفتے بعد اینا بدا کے دینا ہے، اور اسی طرح بل بجلی دے گیس دے دیگر ایس ڈیٹ تو اتے اینا جرمانہ ہے، سکولہ دیا فیساں کہ اگر یکم تے 5 تاریخ تک نہ دیتی اس تو بعد اینا جرمانہ ہے۔ اور میرے بھائیوں سارے دے سارا اے سود ہے، اے دے تو بچے جائے تو پھر ہی خیر ہے، برکت ہے، ورنہ لکھاں کروڑا رقموں بھی اللہ یمحق اللہ الربا دی نظر کر کے تباہ و برباد کر دیندہ ہے۔ اور صدقہ کرنے والے، خیرات کرنے والے، لوگاں تے احسان کرنے والے، لوگاں تے دلوں تے بھی حکومت کر دینے، اور اللہ دے ہاں بھی انہوں نے اللہ بہت اجر عطا فرماندہ ہے۔ اللہ پاک کو دعا ہے اللہ منو تسا تمام احباب نو قرض دے معاملات نو سمجھنے اور قرآن و سنت دے مطابق عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔